میں ایک واقعہ پڑھیا پٹیالہ ریاست پٹیالہ دے وچوں مسلمانوں دا ایک قافلہ آ رہی ہے پاکستان وال رستے دے اندر ہندوان دی ایک پولیس چوکی آئی ہے انہاں نو پتہ لگا مسلمانوں دا قافلہ ہے انہاں حملہ کر دیتا مار دیتے گولیاں مار کے مسلمان شہید کر دیتے ایک 16 سالہ بچی ہے ایک 16 سالہ بچی اس قافلے دے اندر تو انہیں سینے نال قرآن لایا ہویا ہے آج تیری جیب تے سینے چار وقت موبائل ہے اس ملک اندر جس ملک واتے 16 بچیاں 16 سالہ بچیاں نے اپنی قربانیاں دیتیاں سینے نال قرآن لایا ہے 16 سالہ بچی نو کھندواں پکڑ لیا ہے تے قرآن نو دے کوڑ چھین لیا ہے تے قرآن دے برکے زمین تے بشا دیتے نے قرآن دے برکے زمین تے بشا کے تے 16 سالہ بچی نو قرآن دے اور آکو تے لٹا دیتا ہے لٹا کے تے اس بچی دی عزت نل کھیلئے اس بچی دی اسمت دری کیتی ہے اس بچی دی عزت نو لٹے حتیٰ کہ بیچاری مر گئی ہے فوت ہو گئی ہے شہید ہو گئی ہے اپنی جان دی قربانی دے گئی ہے مسلمانہ دیاں ماما دیاں گوداں چو چھوٹے چھوٹے بچیاں نو چھین دے سن ہندو تینجا آسمان وال سٹ دیں دے سن تے تھلے نیدہ کر دیں دے سن تے نیزے دی انی دیو تے آکے بچہ ڈگ دا تے نیدہ بچے دے جسم وچوں پار لنگ جاندہ تے بچہ تڑپ دا تے انج تاں کر کے نیدہ تے کہیں دیا ویکھو پاکستان دا چنڈا بن گیا ہے 12 لاکھ مسلمان کنے 12 لاکھ مسلمان 12 لاکھ مسلمان اس وطن عزیز واسطے قربان ہوئے اس ملک واسطے میں کیوں نہ پیار کریں اس ملک نال کو ملک دی فیور چ گل کر دے یہ کئی بندے کہندے نے بزدل نے ایجنسیاں تو ڈر دے نے تا ملک دی تعریف کر دے اور نہیں میں کیوں نہ پیار کریں اس ملک نال اس ملک تے میرے بڑیاں دا خون لگا ہے اس ملک واسطے میرے 12 لاکھ مسلمان قربان ہو گئے نے اس ملک دی حفاظت کرنا میرے تے فرض ہے جی میں اپنے 5 مرلے دے گھر نال پیار کرنا ایویں میں اس ملک نال پیار کرنا جی میں اپنے 5 مرلے گھر دی حفاظت کرنا ایویں میں اس ملک دی حفاظت کرنا کیوں ملک حفاظت ہوئے گی تے میرے گھر اندر حفاظت ہوئے گی ملک وچ امن ہوئے گا تے میرے گھر وچ امن ہوئے گا ملک ہوئے گا تے میرا گھر ہوئے گا جب ملک نہیں ہوئے گا تے گھر کتوں ہوئے گا اس ملک دی حفاظت کرنا ہر پاکستانی اتے واجب ہے اللہ اکبر بار اور دوسری بات ایک بڑی عجیب سازش ہے جڑی پیش کیتی جاندی مسلمان نواز میں بات ختم کر لگا بس 2-4 منٹ اللہ جاندہ ہے گرمی بھی بڑی ہے میں شاید زندگی کدی اینی گرمی کھلو کے جمعہ نہیں پڑھایا تے لیکن اللہ دی قسمیں مینوں ٹائم دا پتہ ہی نہیں لگا مینوں ہن کڑی دیکھی ہے تے پتہ لگا گل مکان لگا کئیاں بندیاں دی تسی تے نہیں تھکے ہو کتے جانا جونا تو کوئی نہیں نا بس ویسے بھی گل مکان گل اختتام ہے اے بڑی بریک سازش ہے ملک نو بدنام کرن دی کیڑی بلا بجلی چلی جا اے پاکستان ہے جی آٹا مہنگا ہو جا اے پاکستان یعنی ہر گل چ ملک دی بدنامی کرنا ایک کام ٹھیک نہیں لو جی مسلمانہ دا ملک پاکستان ہوئے جس ملک اندر مسجد نماز پڑھن جاؤ تے جتی چکی جاندی ہے